السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم دوپہراں دا ہو گیا جے تے ٹائم 1:30 ہو چلے نیں تے دھپ نکل آئی جے اج، دھند شند لہہ گئی اے۔ تے طیب ہوری جیہڑا نا واہی پئے ماردے نیں تے بجلی ہو گئی اے بند۔ کل تے اساں پٹھے لیاندے، ہن مجھاں شجھاں کھلو کے دھپ سیک رہیاں نیں۔ ہن لیاؤنا پٹھا تے فیر پٹھے کترنے نیں۔ بجلی آندی کونی پئی، صبح دی بند ہو گئی جے۔ تے گھوڑی نوں باہر کھلیاں چھڈ رہیا دھپے تے مجنوں اجے وے اندر ای۔ ادھر حویلی والے وی سارے آ کے دھپے سیکدے جے تے ادھر مجنوں وی پرلے پاسے جا کے جیہڑا نا اوہ وی نال تھوڑے تھوڑے پٹھے کھا رہیا تے باقی نال دھپ شپ سیک رہیا اوہ وی۔ لو بھائی، جیہڑا نا ہن طیب واہی شاہی مار لئی اے تے اسی کھڑنا ہن پٹھا۔ پٹھا اپنا تھوڑا ای رہ گیا، کماد دا ریڑھا طیب آکھیا وے تے اوہ جیہڑا نا اوہ وی آ جے دا کل پرسوں تک۔ تے پٹھا مک چلا تے نال کماد دا ریڑھا آ جے دا تے اوہ کم فیر سیٹ ہو جے دا، کیونکہ اگوں مجھاں وا تے پٹھے وی اپنے کول تھوڑے ای نیں۔ ایہہ تے وڈے کونی ہوئے، جتھوں لیاؤنے آں اوتھے وی تقریباً مک گئے نیں، اک کیارا رہ گیا۔ تے حساب حساب ہوندیاں نوں اک پھیرا چک لیا، ایہہ آلا اساں چکنا اے۔ ایہہ وی جیہڑا نا نالوں نال فٹافٹ پٹھا کھڑنے آں تے کھڑ کے جیہڑا نا فٹافٹ کتر شترنے آں۔ کتری تے جانے کونی، بجلی ہے کونی۔ تے باقی اج شکر اے اللہ دا دھپ تے نکلی اے نا۔ لو جی، ایہہ اک وقار پیا آؤندا جے، پھیرا اک لے جاندا اے تے جھٹ کو اوتھے گلاں لگا رہندا اے۔ میں ایتھے ادھا گھنٹہ ہو گیا پا کے کھلوتے آں تے ایہہ ہن پیا آؤندا جے۔ ایتھوں جاندا بھجدا، اوتھے جا کے لدھ کے تے گھنٹہ گلاں کردا، فیر ہوندا پھیرا لے کے آؤندا جے۔ تے توں چک کھڑ۔ میں اُتے نہیں پاندا پیا۔ ہاں، کیا لگا چک۔ ہاں بھائی، پٹھا کوئی چار کو پھیرے لے گئے جے تے دو کو پھیرے ہور ٹر جانے نیں۔ باقی فیر اگوں جگہ ختم ہو جانی اے، تد واسطے جیہڑا نا ہور کونی جانا تے بجلی ہجے کونی آئی تے گھوڑی اپنی گھاہ شاہ کھا رہی اے۔ تے طیب ہوری اوہ بیٹھے نیں، بجلی دا انتظار کر رہے نیں۔ پے گیا؟ آہ ویڈیو چ تے پیندا اے، ہن ای پیا اے۔ اس ٹائم آہندا اے، میں پا کے کھلو رہیا آں تے آؤندا وی نہیں پیا۔ ہاں بھائی، پٹھا شٹھا چک کھڑیا جے تے بجلی ہجے کونی جے آئی تے ٹائم کی ہو گیا اے؟ ٹائم 2:30 ہو گئے جے تے بجلی کونی آئی تے اساں آکھیا چلو گھوڑی باہر کھلی تے چھڈیے تے اک چھوٹا جیہا اُتے ای لے لینے آں۔ اچر ہن بجلی آ جے دی سامان سمون پورا کر گھوڑی تے پانے آں تارو۔ سپاٹ تے اپنے کول ہے کونی تے تارو ای ہے تے تارو نرا پانے آں تے پٹھا شٹھا پانے آں تے چلنے آں، ماڑا جیہا اُٹا لینے آں تھوڑا جیہا، ویہنے آں ساڈے کول جاندی وی ہے کہ نہیں۔ صلاح تے کونی پئی لگدی ایہدی۔ جیہڑا نا گھوڑی پراں کونی گئی میرے کولوں تے فیر میں لیا کے اندر ای واڑ کھڑی اے تے سارے پئے ویہندے ہن تے بےعزتی ہون لگی سی، بےعزتی ہون لگی سی، فیر میں اندر ای واڑ کھڑی اے۔ باقی ٹائم دھاراں دا ہو گیا جے تے بجلی ہجے کونی آئی، پٹھے کترنے والے نیں۔ اج صبح دی بند ہوئی اے، بڑل کونی پئی آؤندی۔ تے ہن ایہہ گاں نوں اندر بنھنے آں تے اینوں چونا اے، تد واسطے جیہڑا نا اینوں اندر بنھنے آں پہلاں۔ لو بھائی، جیہڑا نا بجلی آ گئی جے تے گاں وی اندر بنھ کھڑی اے۔ ہن طیب پہلاں پٹھے کترن لگے جے۔ سٹالا؟ چلو بندہ آ گیا کہ؟ ٹھیک اے۔ لو بھائی، اک واری تے پٹھے کتر کھڑے جے، احمد صاحب نالوں نال پا وی کھڑے نیں تے ہن تیب کڈھن لگے جے دھاراں۔ تے نال چیک کرو، دھاراں شاراں کڈھی آ رہے نیں ہن۔ سادہ چون لگیا۔ ٹائم 3:54۔ اوہ دوجی وڈی ڈرمی لے کے، ہاں، جاؤ، اوہ لے لے، ٹھیک اے، اوہ گاں دا لبھنا نہیں ددھ، اوہ مینوں دے کھڑنا، تے توں ایہہ ڈول لے کے اوہناں ناتھاں نوں چو۔ ٹھیک۔ ہاں بھائی، ہن میں وی مجھ چون لگا تے پٹھے ایہہ کترنے نیں، اچراں نوں پیپ لا لیا اوہدے چ، پانی بھر لین لگیاں، کتے فیر نہ بجلی بند ہو جائے، اگے بڑا تنگ کیتا بجلی۔ پٹھے تھوڑے جیہے رہ گئے نیں، دو واریاں چ ایہہ پورے کرنے نیں سارے جیہڑے ہے نیں۔ دی آ گئی گرمی، احمد نے نری شرٹ پا لئی۔ ہے نا احمد؟ احمد پائے نیں پٹھے تے احمد نوں پتہ لگ گیا گرمیاں ہی نیں ایہہ۔ ہے نا احمد؟ ہوزی وی بھر لئی اے، کیونکہ بجلی جیہڑا نا فیر آہندے نیں بند نہ ہو جائے، تد واسطے ہوزی بھر لئی اے۔ تے پٹھے اک واری پا چھڑیے تے پچھے تھوڑے جیہے پئے نیں پٹھے، باقی جیہڑا نا باقی ایہہ کترنے والے نیں، پٹھا ہور لیاؤنے آں، فیر پٹھے کترنے آں تے دھاراں شاراں نکل گئیاں۔ اج دودھی صاحب نوں ددھ دے چھڑیا جے تے ہن جیہڑا میں نالوں نال مجھاں نوں پانی پیا ڈالنا تے تیب ہوری ہن پٹھے کترن لگے نیں، شہاب صاحب پٹھا لے آندا اے۔ لیاؤندے نیں پئے نالوں نال۔ تے چیک کرو، سورج نکل آیا، صاف ستھرا موسم اے۔ تے کل دا کوئی پتہ نہیں، کل بھاویں فیر دھند ہی دھند ہووے۔ لو بھائی، تیب ہوری ہن واہی مار کے تے پٹھے کترن لگے نیں تے شہاب صاحب ادھر پٹھا دھری جا رہے نیں تے میں چک کے لئی جا رہیا۔ تے چیک کرو، سورج ڈب چلا اے۔ موسم اج تے صاف ستھرا اے، کل فیر نہ کھرے دھند پے جے، ہیں شہاب؟ لو بھائی، پٹھا اپنا رہ گیا تھوڑا، تے جیہڑا نا پٹھا مک چلا تے تیب نے جیہڑا نا کماد واسطے ریڑھے ٹرالی آوے دی۔ کل پرسوں تک فون کر رہیا، کل پرسوں تک آ جاندا کماد اپنا۔ فیر جیہڑا نا فیر پٹھے رج ہو جان دے، کیونکہ ہن پٹھے تھوڑے نیں، کماد وچ کترا کترا دے نا، فیر پٹھے تھوڑے پین کرن دے۔ صحیح اے شہاب؟ ساہ چڑھ گیا مینوں، شہاب پٹھا چکاندا پیا۔ ایتھوں اوہ لگ جانا، توں کیہڑا 2 کلے پراں جانا۔ ایتھوں اوتھے تک تھوڑی جا کے اوتھے کھولدیاں ٹائم لگدی۔ اتوں اج گھوڑی نے مینوں پراں نہیں کھڑیا، نہ ویڈیو تساں بنائی اے میری۔ ویڈیو بناندے تے فیر توں آپ ہی نہیں سی ویکھنی۔ میں ویکھ لینی، فیر چاڑھ کھڑنا۔ ویڈیو دا چیتا ہی کون سی اس ٹائم۔ اوہ گئی نہیں، شٹالے چ پراں ہی نہیں سی جاندی، فیر میں ایویں گاہی جاندا پیا، لے ہی جائیے۔ خیر ہی اے، اگوں وچھیرے تے جھوٹے لایا کراں دے۔ ادھا شٹالا توں ساڈا گاہ۔ کیہڑا؟ آ ایتھوں سارا ڈیرے دے کولوں گاہ ہی گئے یار، ایتھوں پراں جا کے وکھا نا۔ کتھے؟ سارا شٹالا چیک کرو، ماشاءاللہ چنگا شٹالا اے۔ اگوں اپنا وچھیرا جیہڑا نا ایہہ وے کوئی 18-19 مہینیاں دا وے، مطلب کہ ایہہ 2 سالاں دا نہیں ہویا تے ایہہ اوہنوں کدے کڑیالا وی نہیں ایڈا خاص چاڑھیا، اونج کسے ویلے چاڑھی دا اے۔ تے جیہڑا نا ایہہ تک اوہدے تے کوئی وزن وزن نہیں، ویہلا مشٹنڈا جیہڑا نا نرے اونج ہی پٹھے پیا کھاندا اے۔ تے جیویں کوئی 2.5-3 سالاں دا ہووے دا نا، 3 کو سالاں دا، فیر پہلی سواری شہاب آہندا میں کراں دا۔ ویکھ لئیں۔ ایہہ یوٹیوب دا ویڈیو ویکھیں ہاں جا کے، چک کے اوتھے بندے نوں مار دینی۔ یار میری کھچ مار۔ یار ساری دنیا وی ویہندی آ، فیر نہ کہ اینڈ تے جدوں ہالی کڈھنے the time آوے۔ میں وی تاں ہی دس رہیا نا ساریاں نوں، میرے بارے تھوڑا تھوڑا انفارمیشن پہنچدی رہے۔ ٹھیک۔ ایہہ ہن گھوڑی نوں ذرا ہتھ ہولا رکھنا۔ ٹھیک اے، ہن دل نہیں کردا۔ ہن جدوں میری گل تے سن لے۔ اک منٹ۔ ہن جدوں وچھیرے نوں ہالی کڈھاں دے، اودوں پہلی واری جیہڑی ہوندی اے نا، اوہ شہاب نوں بہاں دے۔ میں بہواں گا۔ ویکھ لاں دے۔ بہواں گا جی۔ پٹھا پا دھیان نال، ایہہ کیہڑا ٹائم آ گیا توں بہہ چلیں۔ ایہہ تے سال ہے وے۔ اگلا ایہہ والا موسم آوے دا، اگلے سال فیر اے۔ بجلی چیک کرا۔ مطلب کہ اگلے سال دے پہلے مہینے دی 1 تاریخ نوں بہواں دے۔ ایہہ اگلے سال۔ پہلاں بہنے دی گل کر، پہلاں اوہنوں جاچ سال کڑیالے نال ٹورنے دی۔ کڑیالے نال ٹرے دا۔ اگلے دیہاڑے میں کڈھیا سی ایتھے باہر۔ سوکھا نہیں تے بہواندا، چل او۔ تے تد ہی پینا نا تینوں بہاندے، توں جنا تگڑا ایں ساڈے توں۔ تے اوہ ہی نا۔ ہاں۔ پہلی ٹرائی میں دیاں گا نا، فیر سو کر کے تینوں۔ ٹھیک اے، فیر ہن پٹھے کترنے آ پئے، پہلاں پٹھے کتر لئیے، فیر خواب ویکھ لاں دے۔ صحیح اے؟ خواب نہیں، ریئل اے۔ پانی شانی ڈے چلا تے پٹھے تھوڑے جیہے کترنے آلے رہ گئے نیں، اوہ وی کترنے آں۔ باقی ساریاں نوں پانی شانی ڈے گیا۔ احمد صاحب جیہڑے جے اوہ پٹھے پا کھڑے نیں اوہناں تابڑے آلیاں ساریاں نوں پانی ڈے گیا، کم مک گیا باقی۔ ہاں بھائی، پانی شانی ڈے گیا اپنا، تے ہن پٹھے کترنے آلے رہ گئے نیں۔ تے باقی اج جیہڑا صبح دی بجلی بند سی، کتے 3 وج کے تے 45 منٹاں تے آئی اے بجلی، مطلب کہ 3:45 وجے بجلی آئی جے تے سارا کم مکایا اے۔ تے باقی پٹھے تھوڑے جیہے رہ گئے نیں کترنے آلے۔ تے جیہڑا نا بجلی سانوں بڑا اج کل تنگ کر رہی اے، کیونکہ جیہڑا نا پٹھے کترنے آلے ہوندے نیں، پانی ڈیݨ آلا ہوندا اے مجھاں نوں، صبح صبح بند کر چھڈدے نیں، فیر آندی شامی 3:30۔ تے وقت بڑا وچ کتے کتے آ جاندی اے۔ تے باقی کوئی نہیں، ایہناں نوں پٹھے شٹھے تے پانے نیں، پانی شانی وی ڈاہنا مجھاں نوں ہوندا اے، تے اوہ وی ڈے do گیا۔ تے باقی ہن تھوڑے جیہے پٹھے رہ گئے نیں کترنے آلے، اوہ کترنے نیں۔ تے باقی سارا دن ساڈا نہیں کم مکدا، سارا دن کم ای کم اے۔ بڑا اج ذرا ویہلے ہاں، کیونکہ پٹھے کوئی نہیں ہن لیاؤنے، پر فیر کل پٹھے لیاؤنے نیں۔ تے میں اس ٹائم گھوڑی تے بہن لگا ہاں، بڑا جیہڑا نا کوئی نہیں بیٹھا، فیر بہہ گیا ہاں۔ بڑا لوک اگاں نہیں سی گئی، تھوڑا جیہا اٹا لے لیا سی تقریباً۔ بڑا جیہڑا نا اودوں گھوڑی اگاں نہیں جاندے، کدے کڈھی نہیں نا، تد واسطے تھوڑا جیہا اٹا لئی دا ایتھے تک۔ اوہ لے لیا سی، اوہدی ویڈیو کوئی نہیں سی بنائی، چلو کوئی نہیں۔ تے باقی ہن کترنے آلے رہ گئے نیں پٹھے، پٹھے کترنے آں تے فیر مجھاں نوں اندر بنھنے آں۔ ہاں بھائی، طیب ہوری پٹھے کترن لگ گئے نیں تے باقی ہن شہاب صاحب تے احمد صاحب نے مجھاں بنھ چھڑیاں ہن تے اسی ہن ٹر چلے آں پنڈ، بھانڈے شانڈے لے لئے نیں، دوپہری اج روٹی ڈیرے ای کھادی اے۔ تے جیہڑا نا ہن چلنے آں پنڈ تے چل کے تے وال کٹانے نیں، واہوا بڑے ہو گئے نیں وڈے، ایہناں وال کٹانے آں، نالے ویڈیو اپلوڈ کرنی آ چل کے پنڈ۔ باقی کم شم مک گیا، ایہہ ہن ای مکیا، ایہہ وی نہیں مکیا، طیب ہوری مکان لگے نیں۔ تے ہن ایہہ شام پے گئی جے، چیک کرو دھند پین لگ گئی جے فیر۔ تے ہن اس ولاگ دا ایتھے ای کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آئے تاں وی تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔